ورگی کتاب کوئی نہیں تے رحمتاں دا حساب کوئی نہیں نیازی سارا جہان سوہنے پر عربی چندہ جواب آندے پکھیاں دا چلگا ہر سونا مدنی آندہ بے ہویا گلشن باغ بہار سونا مدنی آندہ بے ہویا گلشن باغ بہار سونا مدنی آندہ بے اگر میں لوگوں تو سوال کراں لوگوں ہر بندہ مصروف ہے لیکن تسا کم کار چھوڑ کے جامعہ ابو بکر صدیق مدرسے دے اندر آئے بیٹھے ہوئے ایدی وجہ کیا ہے سارا تا جواب ہو سی قبلہ باروی صاحب اسا آج تے دور دی مصروفیات کو دیکھوں یا سونے نبی دی محبت کو یعنی نبی دی سنت ہے مہمان گھر آوے وہ دی آؤ بلد کرنا میرے نبی دی سنت ہے اپنی استطاعت کے مطابق کر سب چاہ کے نہیں اگر تو رب نے طاقت دیتی ہے تو مہمان دی ملی بھگت کرنا آؤ بھگت کرنا مہمان دی خدمت توازو کرنا یہ میرے نبی دی سنت ہے آقا نادین تیرے سونے قدمین تیرے سونے نادین تیرے سونے قدمین تیرے سونے چھیڑے گن ماساب چھیڑے گن ماساب او دولین تیرے سونے احسان کہتا اللہ احسان کہتا اللہ احسان کہتا اللہ احسان کہتا اللہ اپنا حبیب دیکھے دان کہتا اللہ لا الہ الا اللہ آدم صفی اللہ لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ لا الہ الا اللہ اسماعیل ذبیح اللہ لوگوں میرے نبی دی آمد پاک کنے پہلے ظلمت دئی جہالت دئی اندھیرا ہر پاس افرت افری میرے حضور دنیا تے آئین پتہ لگے بابے دی چٹی داڑی دا آیا کیویں کرنے میرے پاک نبی دنیا تے آئین پتہ لگے اماں دے سر دے چٹے والا دا آیا کیویں کرنے میرے محبوب دنیا تے آئین پتہ لگے پتر نعمت ہی اللہ دے طرف رحمت زندہ با حیات موجود ہیں اپنی امت احوال تے احگاہ بھی ہیں انہاں دے درود و سلام و سمات بھی فرمائے دیں انہاں دیا محفلہ خلوص تے محبت اخلاص تے منافقت ہر چیز دا علم اللہ دے محبوب عاشقے دیمن والا خدا ہے لینے والا مصطفیٰ حافظ محمد مبشر رمضان والد محمد رمضان جویا دوسرے حافظ محمد فیضان والد ملک فیاض اولد چاہ گوکرن تک نمبر 183 حافظ محمد فیضان اس کی خدمت کرنے والے پڑھنے والے پڑھانے والے انتظام کرنے والے مولا انہاں دے گھراں آباد کرنے قبول فرما دے الہی محترم قبلہ حاجی نظر محمد دولت صاحب تشریف لے آئے اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرما اس علاقے دے حال تے رحم کر اس ملک نو آفتوں مصیبتوں کو بچا سیلاب دی آفت کو محفوظ فرما فلسطین دے مسلمانوں دے حال تے کرم کر صلی اللہ تعالی علی خیر خلقہ و نور الشیخ محمد